یار اسی سارے جشن کریے آپاں جھنڈیاں بھی لگائیے آپاں جلوس بھی کڈیے اس زندگی دا کی فائدہ جیڑی زندگی دی کمائی میرے نبی دی غلامی اندر ہی نہ لگے اس روپیے دا کی فائدہ اس کمائی دا کی فائدہ جیڑی کمائی میرے نبی دے پیار اندر ہی نہ ڈوبے جیڑی کمائی میرے نبی دی محبت تو قربان نہ ربیع الاول دا دینے مدینے دی کیفیت تکو نا اللہ دے نبی دے ہاتھ آسمان دی طرف اٹھے نے آقا فرمان دے نے اللہم ربی رفیق الاعلی ہاتھ درمیان چ رک جاندے نے حضرت ماں جی عائشہ نے اپنے سینے نہ لگا لینے آقا علیہ السلام دی پیاری بیوی حضرت عائشہ سمجھ گئیاں آج ہر چیز جواب دے گئی کر کہیں دینے اے اللہ دے نبی جی تہاڈی جگہ میں مر جاندا اللہ دے رسول بڑے ہی صدمے دے گئے جے اللہ دے نبی تہاڈے جا یار مینوں دنیا تے نہیں لبے گا اللہ دے نبی اگر ہجرت کیتی تے ابو بکر نال سی اگر جنگ اندر گیا تے ابو بکر نال کے آجے اج یار میں لڈیاں پاواں میں خوشیاں مناواں میں ٹول تے کمکے تے گانے تے ارلے پرلے کم کراں ویر جی مینوں حضرت فاطمہ دے او الفاظ بخاری چ نظر آ رہے نے حوالے دا ذمہ دار میں طالب علم آ لفظ ذرا توجہ نال سنیا جے حضرت فاطمہ کہندیاں نے جیڑا دکھ تے جیڑی تکلیف 12 ربیع الاول نو میں فاطمہ تے آئی ہے اگر او دکھ تے تکلیف دناں تے آندی دن راتاں تے بدل جاندے ماپیاں والے جنہاں دے ماپے تر گئے نے اوے دکھ نو سمجھ سکدے نے حضرت فاطمہ کہہ رہیاں نے جدوں میں اپنے باپل نو اپنے تو الوداع کیتا ہے مدینےوں چلے نے میرے تے صدمہ اتنا آیا ہے دکھ اتنا آیا ہے میرا بھی دل کردا ہے یار اسی سارے جشن کریے آپاں جھنڈیاں بھی لگائیے آپاں جلوس بھی کڈیے اس زندگی دا کی فائدہ جیڑی زندگی دی کمائی میرے نبی دی غلامی اندر ہی نہ لگے اس روپیے دا کی فائدہ اس کمائی دا کی فائدہ جیڑی کمائی میرے نبی دے پیار اندر ہی نہ ڈوبے جیڑی کمائی میرے نبی دی محبت تو قربان نہ ہوئے میں کی کراں مینوں مدینے اندر عائشہ روندی نظر آندی ہے 12 ربیع الاول تے مینوں ابو بکر روندا نظر آندا ہے دل میرا بھی کردا ہے روپیے میرے کول بھی نے یار مینوں جدوں نبی دی بیٹی روندی نظر آندی ہے تے میرے نبی دی الفاظ مینوں جدوں یاد آندے نے فرمایا صحابہ جن نے فاطمہ نو راضی کیتا ہے انہیں میں رب دے نبی نو راضی کیتا ہے جن نے فاطمہ نو دکھی کیتا ہے انہیں رب دے نبی نو ناراض کیتا ہے او میرے پیارے ہو کون پوچھے فاطمہ 12 ربیع الاول نو تیرے تے کی گجی بخاری اندروں آواز آئے گی فاطمہ دے تے آنسو ہی نہیں رک سکے کون پوچھے فاطمہ حسن و حسین دی کیفیت کی ہے حضرت حسن و حسین دا حالات کی ہے منظر کی ہے حضرت حسن و حسین رضی اللہ تعالی عنہ ننے ننے چہریاں تو آنسو ڈگ دے نظر آمدے نے کون پوچھے اگر کوئی پوچھے تے بخاری اندروں آواز آئے گی صحابہ پریشان نے کیفیت میں دیئے نبی دے صحابہ ہر چیز نو بھول گئے نبی دے صحابہ اس چیز اندر ہی پریشان ہو گئے کڈیاں بہاراں سی کڈا سکون سی کڈا پیار سی کڈی الفت سی نبی دے سجے بیدا نبی دے کھبے بیدا نبی دے اگے بیدا نبی دے پیچھے بیدا سی پیار بڑا ملدا سی جو پیار والے دروازے بند ہو گئے اللہ اکبر اللہ حویرو توجہ کرو تے صحیح نا ادھر میرے والے تکو مدینہ تر رسول اے گلیاں رو رہی ہیں ککھ بھی رو رہے ہیں حضرت بلال کہندے نے میں مدینے نہیں رہنا اگر مدینے رہنا میرے نبی دیاں یاداں مینوں رون تے مجبور کر دیندیاں نے اگر میں ویکھاں نبی دے جانوراں والے نبی دی کسوہ اونٹنی 14 دن زندہ رہی ہے انہیں ایک چیز بھی منہ اندر نہیں پائی 14ویں دن وہ بھی مر گئی ہے نبی دا صدمہ تے
تے یار جانوراں نوں وی 12 ربیع الاول نوں بڑا آیا ہے. اگر میں ویکھاں حضرت ابو بکر والے تے روندا نظر آ رہا ہے. اگر میں ویکھاں حضرت حسان ابن ثابت رضی اللہ تعالی عنہ میرے نبی دا جڑا نعت خاں سی, میرے نبی دیاں نعتاں پڑھن والا روندا نظر آندا ہے. حضرت عمر مینوں روندے نظر آندے نے, حضرت فاطمہ روندیاں نظر آندیاں نے, حضرت ماں جی عائشہ 12 ربیع الاول نوں روندیاں نظر آندیاں نے, حضرت حفصہ, حضرت زینب, حضرت جناب زینب رضی اللہ تعالی اے نبی دیاں ازواج روندیاں نظر آندیاں. ابو بکر کہندے نے اے اللہ دے نبی جی تہاڈی جگہ میں مر جاندا, اللہ دے رسول بڑے ہی صدمے دے گئے جے. اللہ دے نبی تہاڈے جا یار مینوں دنیا تے نہیں لبے گا. اللہ دے نبی اگر ہجرت کیتی تے ابو بکر نال سی, اگر جنگ اندر گیا تے ابو بکر نال سی. اللہ دے نبی ہن میں گلاں کیندے نال کراں گا, راز شیر کیندے نال کراں گا. حضور علیہ الصلوۃ والسلام دے پیار نو بھلا نہ سکے. میرا بھی دل کردا ہے میں سب کچھ کراں. یارو وفا کی ہے, بندہ دنیا تو چلا جائے, بندہ بندے دے گھر والےاں نال ہی نہ شریک ہوئے, بندہ بندے دے گھر والےاں ہی نہ کھڑا ہوئے. اے دنیا دی زندگی اندر تے ہر بندہ ہی موڈے نال موڈا لا لیندا ہے. سواتے تاں بندہ جائے, بندے دے جان تو بعد گھر والے نال بندہ کھڑا ہوئے, بہن بھراواں نال شریک ہوئے. یار ساریاں گلاں ٹھیک نے, سارے پیغام ٹھیک نے, ساریاں ہر گزارشات ٹھیک نے. میرے پیاریو ویر انہاں گلاں تو بچنا پیندا ہے, انہاں گلاں تو رکنا پیندا ہے. ویر